تے بھکھ نہ ویکھے ماس۔ پردھان جی، مرنا مرنا ہر کوئی آکھے، مرنا مرنا ہر کوئی آکھے، میں وی آکھاں مرنا۔ جس مرنے وچ یار نہ راضی، اس مرنے دا کی کرنا؟ سرپنچ جی، موت تے بھکھ دے تھپیڑیاں نے ویلے دیاں گلاں تے ایہو جیہی لالی لا دتی اے کہ ساڈے ہاسے، خوشیاں تے اک دوجے لئی درد رکھن والی ریت سڑ کے سواہ ہو گئی اے۔ موت نہیں ویہندی کہ بندہ پھلاں دے بستر تے سوندا اے۔ موت نہیں ویہندی کہ بندہ سڑک دے پاسے تے بنی پیدل ٹرن والیاں دی تھاں تے سوندا اے۔ موت نہیں ویہندی کہ اوہ ہٹلر اے۔ موت نہیں ویہندی کہ اوہ دارا سکندر نیں۔ موت نہیں ویہندی کہ اوہ ذوالقرنین بادشاہ اے۔ سرپنچ جی، موت اک حقیقت اے۔ اس لئی رب سوہنا قرآن وچ آکھدا اے، کل نفس ذائقۃ الموت، ہر شے جیہڑی ساہ لیندی اے، اوہنے موت دا سواد چکھنا اے۔ پردھان جی، موت دا ویلا مقرر اے۔ بندہ جتھے وی ہووے، موت آ پھڑدی اے۔ کوئی شیش محل وچ رہندا اے، کوئی ناز نخریاں وچ پلدا اے، کوئی ریت گرم تے ٹردا اے، کوئی حیاتی دا مقصد بھل گیا اے، کوئی حیاتی دا مقصد حل کر گیا اے، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھڈ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، کوئی بھل گیا مقصد زندگی دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ ایتھے ہر کوئی فرید مسافر اے، کوئی اج چلیا، کوئی کل چلیا، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ پردھان جی، اس نتارے دا دوجا پرتاوا اے کہ بھکھ نہ ویکھے ماس، یعنی بھکھ نہیں ویہندی کہ بندہ صحت مند اے یا بیمار، موٹا اے یا پتلا، بھکھ تے ہر کسے نوں لگدی اے۔ بھکھ نال اساں بندے مردے ویکھے نیں۔ بھکھ اوہ شے اے جیہڑی انسان نوں تہذیب تے تمیز بھلا دیندی اے۔ آؤ جاندے آں اس ماں دے دل کولوں، جنھے اپنی جان دے ٹوٹے نوں ایدھی مرکز دے باہر پئے پنگوڑے چ سٹ چھڈیا۔ آؤ جاندے آں اس ماں دے درد نوں، جیہدی ممتا وچھڑن والے بال لئی کوک ماردی اے۔ اک پاسے آواز اے بال دے روون دی، دوجے پاسے کھلوتی ماں تکدی اے اپنے لال دے مکھڑے نوں۔ ہنجواں دا اک سمندر وگدا اے اوہدیاں اکھیاں چوں۔ پردھان جی، تساں آپ دسو، جت کیہڑے پاسے دی اے؟ آیا کہ بال دی بھکھ جتدی اے یا اوہ ماں جس اپنا لال اس پنگوڑے چ کھڑا چھڈیا؟ پردھان جی، تساں نہیں دسدے تے آؤ اس ماں دا جواب سنو، جیہڑی کہندی اے کہ میں اپنی بھکھ تے برداشت کر سکدی آں، پر اس بال دا رونا میرے توں ویکھیا نہ گیا۔ اس بال نوں میں اپنے مرن وچ کیوں ماراں؟ تے فیر اس تے کہنا پئے گا کہ بھکھ انسان نوں معاشرے چ رہن سہن دا طریقہ بھلا دیندی اے۔ بھکھ وچ پردہ داری کاہدی، چادر چار دیواری کاہدی، میرے گھر دیاں کندھاں کوئی نہیں، کاہدا بوہا کاہدی باری، کاہدا بوہا کاہدی باری۔ پردھان جی، تساں ویکھیا ہونا اے، اسماناں تے اڈن والے پنچھی نہ تے رزق ذخیرہ کردے نیں، نہ ہی بھکھے مردے نیں۔ پر اس توں اڈ مٹی دے پتلے نوں ویکھو، جیہڑا انھے واہ رزق اکٹھا کردا اے، فیر وی بھکھا مردا اے، پر پنکھ پکھیرو کدی بھکھے نہیں مردے۔ ویکھ بندیا اسماناں تے اڈدے پنچھی نوں، ویکھ تے سہی کی کردے نیں، نہ اوہ کردے رزق ذخیرہ، نہ اوہ بھکھے مردے نیں۔ کدی کسے نے پنکھ پکھیرو بھکھے مردے ویکھے نیں؟ بندے ہی کردے رزق ذخیرہ، بندے ہی بھکھے مردے نیں، بندے ہی بھکھے مردے نیں۔ پردھان جی، دانشمند سی پیدل جاندا، جاہل کول سی کار، شوں شاں کردا لنگھیا جاہل، 90 دی رفتار، اڈی دھوڑ تے مٹی ہویا دانشمند دا رنگ، مٹی دا اوہ پوچا پھریا، بنیا دھوت ملنگ۔ اڈدی جاندی کار نوں اوتھے کوئی نہ سکیا روک، کھڑ کھڑ ہسدے گھراں نوں ٹر گئے آندے جاندے لوک، آندے جاندے لوک۔ رب راکھا۔